بالحمد والصلاة، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بسم الله الرحمن، وسلام على المرسلين، والحمد لله رب دوستوں، بزرگوں، محض مخلص موحد ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بندہ دو کام چا کرے تو دنیا آخرت چ نجات ضرور پا جاسی. ایک اپنے دل دے اندر اپنے رب دا ڈر رکھے، اور دوجے نمبر دے اوتے ساتھ دے وے تا حق کالاں دا ساتھ دے وے، نہ حق کالاں دی حامی نہ بھرے. اے دو کام بندہ چا کرے ایو جیاں بندہ نہ زمین تے اجڑ سی تے نہ آخرت جی برباد ہو سی. بندہ اجڑ دا تے برباد اس ویلے ہی ہوندا ہے جداں اپنے دل چو خدا دا خوف ختم ہو جاوے، کیونکہ جس وقت دل چ ڈر نہ راوے باپ دا وی تا اس ویلے باپ دی قدر ہی نہیں راندی، تے جداں دھی دل چ ماں دا ڈر نہ راوے اس ویلے ماں دا وقار ہی نہیں راندا، تے جس وقت دل چ سفید داڑیا لے یا مامے بزرگ نانا ڈاڈا چاچا قدر نہ راوے تا اس ویلے انہاں دی عزت تے وقار ہی نہیں راندا. یہ تا صرف دنیا دے ماحول دے مطابق یہ گلاں ہیں. یقینی گل ہے جداں بندے دے دل دے اندر اللہ رب العزت دے وقار تے قدرت دا نظریہ تے عقیدہ نہ رسی، ایو انسان چوریاں ہی کرے سی، ڈکیٹیاں ہی کرے سی، بدماشیاں ہی کرے سی، جھوٹ بھی بولے سی، سارے کام کر سی. جدہ یہ سارے کام کر سی یقینی گل ہے ایدے دل دے وچو خدا دا ڈر جدہ اڑ گیا تا بندہ اپنے منہ وگا چھڑواگا بن جا سی. اس گل اللہ رب العزت فرمائے میرا پیغمبر انہ کو دسا دے، او مسلمانو موعدو، پہلا اپنے دل دے اندر مالک دا خوف رکھو تے ڈر پیدا کرو، کیونکہ ہر بندے کو اس چیز دی حقیقت معلوم ہے پئی. تو دسا جیرے مقصد تے مشن واسطے میں تے کو بھیجا، تو او مشن تے مقصد اپنا سمجھا ہاں یا کوئی نہ ہوئے.
یہ تو پتہ ہے نا تو کو کہ جیرے بندے دنیا تے انسان بھیجے گئے نا آخر کوئی مشن لائے کے آئے ہیں جیرے مقصد واسطے بھیجے گئے تو کو مقصد دا تا یقینی گالے پتہ ہو سی جان دے ہو نا او کیرا مقصد واسطے نہیں بھیجا میں انسانا کو اتھے دنیا دے اتھے سرداری بناون واسطے نہیں بھیجا پریشان ہو کے ہٹ دائے کہ میں اتنے سردار دے میں کو آستے امید ہے تو میں ویدہ پیاں میری ضرورت ہے پوریاں تا اللہ کرنا لے لیکن سباب مالک بڑھنے سے اے دو مو ایو جائیے نا جیرا انہ دو چیزان دی مو چا رکھے اللہ دی قسم اللہ قدیو کو ذلیل نہیں کرے دا اس گلو فرمایا میرا پیغمبر انہ کو دسا کہ جیرے لوگ سچیاں دا ساتھ ہی دیوین چانا تے اسا انہوں کو کدی انہوں دی عزت نہیں اجڑا دیتے ساڑا وعدہ ہے اسا انہوں کو بھی کامیاب کر چھوڑے دے ہو دے اے اللہ رب العزت تذکرہ کیتا ہے انہوں لوگاں دا جنہ آکے سچیاں دی حامی بھری ہے اور سچیاں دا ساتھ دی تہا ایک وستی دی طرف اللہ رب العزت دو پیغمبر بھیجی ہے ان کے وانج کے وستی اللہ کو سمجھاؤ او عبود اللہ اوے لوگو عبادت ایک اللہ دی کرنے دے اور کسی دی بھی عبادت نہیں کرنی لیکن اگو وستی آلے بھی تئی ہو جائے ہیں سون دے گئے انتے ہاتھ گنڈیاں تے آگئے گالی گلوج تے آگئے لڑائی بھیڑی تے آگئے اللہ رب العزت وقت تریجا بھیجا فرمایا فاززنا بسالس تریجا بھی ایسا رسول بھیجا صرف کس گلوں تاکہ دنیا کو دسو انہاں وستی آلاں کو کہ تواڈے آون دا مقصد کیا پیا دنیا دے اوتے سمجھ لگ جاوے انہاں کو پہچان کراؤ انہاں کو کہ تساں بھلے ودیو رلے ودیو اجڑے ودیو جیری ذات تو کو جوانیاں دیوان والی جیری ذات تو کو رنگ لاوان والی جیری ذات تو کو اولاد دے وانا لے جیری ذات تو اڈیاں استا ودا وانا لے جیری ذات موت ہے یا دمالے کے پئی او دا دروازہ چھوڑ کے تو سم غیران دے دروازے تے دھکے ودے کھان دے ہوئے پئے غیران دیاں قبران دیاں مٹیاں ودے چٹیں دے ہو امیدان غیران نال پلیں دے ہو ایک ام غلط نے قدی بھی نجات تو کو حاصل نہیں ہو سکتی اس گلو بود اللہ عبادت ایک اللہ دی کرڑی اے پئی اے سارا مال اللہ دا دیتا ہوئے پئی اے دودھ وی اللہ رب العزت دا کیتے تو ڈیوڑے تے اسے دے راہ دے اوتے ڈیوڑا اے نے پئی فصل وی اللہ رب العزت کو عطا کیتے تو ڈیوڑے نے تا اسی دے نا تے دیتیاں کرو غیراں دے نا دے اوتے جھلاں بھر کے نا آباد کیتیاں کرو غیراں دے دروازاں تے ونج کے دیگا نہ چاڑیاں کرو غیراں دے نا تے نہ دیتے کرو او کملے اوناں دے دروازاں تے پے دیندیو جڑے اپنے تو مکھیاں بھی نہیں اڑا سکتے جیرے اپنے موت یاد مالک بھی نہیں جیرے اپنے مسوم روندیاں دے سر تو ہاتھ بھی نہیں پھیر سکتے جیرے اپنے زندگی دے بھی مالک نہیں جیرے اپنے واسطے دعا بھی نہیں مانگ سکتے جیرے دعاواں دے بھی تواڈے محتاج نہ پائے جیرے اتنے کمزور ہوویں نو مشکل کشا تے حاجت روا کیوں ہو سکدے او غیب دان تے نفع نقصان دے مالک کیوں ہو سکدا اس گلوں